فقراء تے مساکین نو خرچ کر، انہاں تے خرچ کریا کر، انہاں نو کھانے کھلایا کر۔ اس وجہ تو رمضان تو پہلے پہلے گلاں اپنے ذہن چ بٹھا لے، رمضان آ رہا ہے، کسے دے گھر راشن دے دے، جڑے غریب نے انہاں گھراں چ راشن دے دے، یتیم مسکیناں دے گھرے راشن دے دے۔ فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اپنے مال نو یتیماں تے خرچ کریا کر، مسکیناں تے خرچ کریا کر، قیدیاں تے خرچ کریا کر۔ میرے آقا علیہ السلام فرماندے نے روزے داراں دے روزے کھلوایا کر۔ کسے روزے دار دا روزہ کھلوائیں گا، جنہ اجر اللہ نے انہوں عطا کیتا ہے تینوں بھی عطا کرے گا۔ سبحان، تینوں تیرا بھی ملے گا تے او دا بھی ملے گا، انہوں رکھن دا اپنے نو بھی ملے گا۔ فرمایا کسے کو ایک کھجور ہی ہے نا، کسے نے ایک کھجور دے کے روزہ کھلوا دیو، اللہ بڑا ہی اجر عطا فرمائے۔ رمضان المبارک آ رہے ہیں، انشاءاللہ تیار ہونا، افطاریاں کروا لی، انشاءاللہ تیار ہونا۔ ہاں، لوگاں دیاں افطاریاں کروایا کرو، مساجد دے اندر، مدارس دے اندر غریب لوگاں نو افطاریاں کروایا کرو، ویکھیا کرو کوئی غریب تے نہیں، کوئی بیمار لاچار تے نہیں، جیڑا کما نہیں سکدا، فقیر ہے، اللہ اکبر، انہاں لوگاں دے اپنے مال نو خرچ کریا کر۔ اللہ، بعض لوگاں نے سوال کیتا سی کیا کسے نو فدیہ جیڑا ہے ایک بیمار بندہ دے سکتا ہے؟ جیڑا بندہ اتنا بیمار نہیں کہ وہ ٹھیک ہو جائے گا، پہلی تے گل انسان سارے نو روزے رکھنے چاہیے، اور فدیہ جیڑا ہے فرمایا من کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر، انہاں نو چاہیے کہ اپنی عدت دوسرے دنوں دے اندر پوری کرو، اور جیڑا سمجھدا کہ میں ٹھیک ہو جاواں گا انہوں چاہیے کہ رمضان تو بعد اپنی عدت پوری کرے، گنتی پوری کرے، یعنی کہ روزے رکھے بعد اندر۔ اور جیڑا دائمی بیمار ہے، چار پائی تے پہ ہے، روزے نہیں رکھ سکتا اور شروع تو لے کے ہون تک بھی چار پائی تے لیٹے ہے، وہ اپنا فدیہ کسے ہور بندے نو دے سکتا ہے۔ دینا کنوں نہیں، اپنی اولاد نو نہیں دے سکتا، اولاد اپنے ماں باپ نو نہیں دے سکتی، اور جنہ دے فریضہ بندا ہے اپنے ماں باپ نو سنبھالنا، وہ تہاڈا فطرانہ اور زکوٰۃ صدقہ نہیں لے سکتا۔ اس وجہ تو اپنے بھین بھرا تے خرچ کر سکتا ہے اگر مستحق ہے۔ اور آمینہ دے لال علیہ السلام دا پیارا صحابی حضرت عبداللہ بن مسعود فرماندے نے کہ میری بیوی میرے تے صدقہ کریا کر دیس، یعنی کہ بیوی اپنے خامد نو دے سکتی اللہ کہ وہ مجبور ہوئے، مجبوری دی حالت اندر بیوی اپنے شوہر نو صدقہ خیرات دے سکتی، اور راشن دے اندر راشن ہی دینا ہے، پیسے نہیں دینے کسی نے، کیونکہ صحابہ کرام تو یہ منقول ہے۔ ایک صحابی رسول نے فدیہ دینا سو نے 30 مسکیناں نو کھانا کھلا دیتا، بلایا انہوں نے کھانا کھلا دیتا۔ اور اسی طرح کسی دے گھر اگر تسی فدیہ دے طور تے انہوں راشن لے کے دیو، آپ نے فرمایا ایک مسکین ایک دن دا رج کے کھانا کھا لے، اینا راشن دوسرے دے گھر اندر پہنچاؤ۔ جڑا بندہ فدیہ دینا چاہتا، فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر، اور دوسرا او بندہ جڑا سفر دے اندر ہے، سفر دے اندر ہے، سفر اس کو کر نہیں ہو رہا، مشکل ترین ہے، وہ روزہ چھوڑ دے، انہوں چاہیے کہ اپنی عدت بعد دے اندر پوری کر لے۔ اگر رکھ سکتا صحت مند ہے ٹھیک ہے، اس بندے نو روزہ رکھنا چاہیے۔